رسول پاک کا سیرت حسین کی اللہ جل شانہ و من والو باز شانہ و رب العالمین صدی کریم و عظیم کا دل دوستانہ پیش کرنے تو بعد میری کبھی ماں کا امام الانبیاء فضل موجودات صدر کون و مقام گر کائنات انوار کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ کی بارگاہ نیازمند کے اندر درود و سلام تو بعد امام علی مقام سیدنا جگر گوش بطول حضرات بدوش رسول لخت جگر بطول حضرت سیدنا امام حسین علیہ السلام آپ کی بارگاہ کے اندر نہایت عاجزی کے نال سلام پیش کرنے دعا کرنا کہ اللہ کریم سانوں کی اس دنیا کی زندگی عطا فرمائے نام حسینی والی زندگی عطا فرمائیے جب موت آئے نام حسین والی موت آئے آمین صاحب علیہ السلام بڑے بڑے بڑا پتہ ہے چونکہ مینوں حکم نہیں ہویا سی کہ اصل نماز پسند دعا کرنی ہے سو اس واسطے میں کو جگہ طور پہ مصروفیت کٹ کے آیا لیکن وقت کی تضاوت کا بھی تو میرا احساس ضروری ہے یہ ذکر حسین ایک کمزور بندے دے جگر دا کم ہی نہیں ہے حسین ہے ہی انہاں دا جنہاں دا دل بھی ترکڑا ہے تے ایمان بھی ترکڑا ہے جنہاں دا دل تے ایمان ترکڑا ہوگا انہاں دی زباناں کبھی خاموش نہیں ہوندیاں کہ خاموش ہو جاندیاں تے پھر اج کربلا تو بعد میرے نبی دی اذان نہ ہوندی حسین خاموش نہیں ہویا حسین بول کے دسیا ہے او جنہاں دے دل وچ آمنہ دے لال دی محبت ہوے جسم وچ رسول عربی دا خون ہوے او چپ نہیں کردے او نبی دا نام گج کے لے جاندے نے اللہ سلامت رکھے بس کو میں لے کے چلنا بلا تمہید اللہ کریم نے قرآن پاک کے وچ ارشاد فرما دیتا اور ایک فرمان تواڈے میرے کول آ گیا اللہ دے رسول نے عطا فرمایا ساڈے کول آ گیا اج حسین پاک دے یوم عاشور ہے اس محرم دا دن ہے بڑا اوکھا دیہاڑا ہے یہ دیہاڑا تیرے میرے تے اوکھا نہیں ہے نبی دے گھر تے اوکھا ہے یہ دیہاڑا تیرے تے میرے تے نہیں ہے نبی دے گھر تے اوکھا ہے نبی دا غلام نہیں ہو نبی دا منن والا ہے ہی ہو جڑا نبی دی خوشی وچ خوش ہوے جڑا نبی دے دکھ وچ غمگین ہوے میرے نبی دے غلام سرکار نے فرمایا حسین دی شہادت دا ذکر کرنا بھی سنت ہے حسین دی عبادت دا ذکر کرنا بھی سنت ہے سمجھ آ رہی ہے ذرا محبت نہ بولو سبحان اللہ اللہ تعالی ذوق کو سلامت رکھے میں نبی چوڑی حاضر نہیں بس صرف ایک اختصار میں گل کرنا چاہنا کہ اللہ کریم تو ہمیں اپنے حبیب کا صدقہ سچا حسینی بن کے زندگی گزارنے کی توفیق عطا فرمائے حسینی ہونے واسطے ایکو شرط ہے حسینی ہوندا ہی ہوگا جڑا نبی دی ذات نال بھی پیار کردا ہے نبی دے گھر والیاں نال بھی پیار کردا ہے تے نبی دے در والیاں نال بھی پیار کردا ہے اگر ان تیناں دے وچوں کسی ایک دے وچ کمی آ جائے نبی دے ذات دے وچ پیار دی کمی آ جائے حسینی نہیں ہوندا نبی دے صحابہ دی محبت وچ کمی آ جائے حسینی نہیں ہوندا اور نبی دی آل دی محبت وچ کمی آ جائے حسینی نہیں ہوندا کیوں میں اپنے کو تے پیاندا ہی نہیں او پیاندا جے دی زبان دے وچ جو لفظ نکلدے نے اللہ دا قرآن پڑھدا سبحان اللہ آئے یاد رہے کہ ساڈے نبی دی زبان ساڈے بس اتنے آ گئی گل وہ کرنی جی زبان مصطفیٰ تو نکلی کسی دوسرے طریقے سے لفظ تو نہیں نکلی اس گل کا سارا تعلق کوئی نہیں ممبر کا ذمہ دار ہو کے اللہ کا قرآن پڑھے اللہ نے فرمایا فلما فصل
نبی نے فرمایا میں تواڈے وچ انی تارک فیکم الثقلین اولہما کتاب اللہ و اطراتی. میرے نبی نے فرمایا حجۃ الوداع دے موقع تے اور حدیث ثقلین دے اندر میرے آمنہ دلال نے فرمایا یاد رکھنا لوگو میں تواڈے وچ دو شیاں چھڈ کے جا رہا ہاں، دو شیاں چھڈ کے جا رہا ہاں. اولہما کتاب اللہ، انہوں نے پہلی چیز اللہ دی کتاب ہے، دوسری چیز وہ اطرت ہی اور میری اطرت ہے. اے اللہ دے پاک نبی قرآن تے کتاب ہے، اے آل تے انسان ہے، یہ دونوں رڑا کے کیوں چھڑیاں نے؟ میرے لجپال نبی نے فرمایا معاملہ اے ہے کہ قرآن سمجھنا ہوئے تے آل دا پتہ ضروری ہے، تے آل دا جاننا ہوئے تے قرآن دا تعارف ضروری ہے. اور میں ثابت کراں گا اللہ دے پاک نبی نے فرمایا قرآن نو سمجھنا ہے تے آل ضروری ہے، آل نو سمجھنا ہے تے قرآن دی سمجھ ہونا ضروری ہے. اے ساڈے تیرے میرے وس دی نہیں، جدیاں شاناں دیاں گلاں اللہ دا پاک حبیب کرے او کڈا کو حسین بلند ہونا ہے. جدیاں شاناں تے عظمتاں دیاں گلاں اللہ دا پاک نبی کرے اس حسین دی عظمت کنی ہونی ہے. آؤ میرے نبی دے غلاموں ہن جڑی آیا مقدسہ سورہ بقرہ دوسرا پارہ آخری رکوع آیت نمبر 248 میرا رب فرماتا ہے فلما فصل طالوت بالجنود، اے میرے پاک نبی طالوت جاؤ لشکر تیار کرو، جاؤ لشکر تیار کرو. انشاءاللہ میں ذمہ دار تس آگے یہ استنباط نہیں سنیا ہوئے گا اس وقت طرح جاگ کے بہنا ہے. فرمایا طالوت لشکر تیار کرو، لشکر تیار کرو. اللہ کے خلاف کرنا ہے. فرمایا تسا جا کے جالوت کے خلاف کرنا ہے. جالوت ہوئے جن نے ربوبیت کا بھی دعویٰ کیتا ہے اور انسانی اقدار دی حرمت کا بھی خیال نہیں کیتا، جن نے ماں کی عزت خراب کر دیتی. مختصر کرا جن نے پیو دی ماں دی بہن دی دھی دی بھتیجی دی اپنے خون دے حلالی رشتیاں دی عزت خراب کر چھڈی ہے. اے میرے نبی طالوت تسی جاؤ تے او دے نال جنگ کرو. جدوں میں کربلا وچ وینا تے یزید دیاں وی یاداں اے آئیاں. اللہ چپ نہیں رہا، فرمایا حسین جا تے یزید نو سبق سکھا کے آ جا. ہن جالوت جناب دھی بہن دا نکاح اکٹھا کر چھڑیا، اس دو بہناں اکو نکاح کر چھڑیاں. اس جناب دھی بہن رڑا چھڈی، ماں دی قدر مکا چھڈی. علماء کو پوچھیا جی یزید کنجر کیڑا کام کیتا؟ آج تو یزید دے دفاع بڑی دنیا اٹھی پئی، ساڈا انہاں نال تعلق کوئی نہیں. اسی انہاں نو جاننے جڑے نبی نو جان دے، نبی دی آل نو جاننے. آپ نے صدیق دی گل کرنی ہے صحابے محمد ہم جاننے والے ہیں. اصحاب محمد ہم جاننے والے ہیں. ہم اصل حسینی ہیں، ہم اصل حسینی ہیں. حسن ہمارے ہیں. تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. آؤ میرے نبی دے غلام لگتا سپیکر میری بنو پر تہاڈی تے میری بن گئی ذرا محبت نال کو سبحان اللہ. جناب اللہ نے فرمایا جالوت جیڑا ہے وہ نے ماں بہن کی قدر ختم کر دیتی، انہیں ماں بہن کی عزت کا قیمہ کر دیتا، انہیں ماں بہن کے معاملات انہیں گڑبڑ کر دیتے، انہیں دونوں دیا عزتاں کا خیال نہیں رکھیا. اے شموئیل جا کے جالوت نو سبق سکھا گیا جے کدی بھی غلط کرو تے اللہ معاف نہیں کرتا. دستی او دی ہدایت واسطے اپنے فرشتے بھیج دیتا ہے، اپنے نورانی نفوس بھیج دیتا ہے. میرے نبی دے غلاموں ہن سمجھنا سورہ بقرہ آیت دوسرا پارہ آخری رکوع دی آیت نمبر 248 اللہ کریم نے فرمایا حضرت سموئیل علیہ السلام کو کہ جاؤ اور جا کے
तालूत नू आखो, तालूत भी नबी है और हजरत समूईल भी नबी ने। बनी इसराइल की तरफ अल्लाह ने बनी इसराइल की हदायत वास्ते तालूत नू भी घलिया ते समूईल नू भी घल दिता है। समझ आ रही कि नहीं आ रही? अल्लाह ने नबी पहले हजरत समूईल, फिर हजरत तालूत और फिर इससे बनी इसराइल दे विच अल्लाह ने हजरत दाऊद अलैहिस्सलातु वस्सलाम भेज छड्डे। हुण त्रै नबी आ गए। अल्लाह ने फरमाया जाओ, ये जी जालूत ने गल की ना, लाई जालीत भी इन्हू आख्या जाता है, इन जी गल की इसका मुकाबला करो। आपने बड़ी अवाम तैयार की, इन्होंने लोगों को समझाया पढ़ाया, कई साल लगे, 100 साल लग गए। आपने समझा के रोज दिहाड़े 4 बंदे बिठा के उन्होंने गल समझानी। होया कि वक्त जो आ गया, आपने को पहले 4-5 बंदे तो हुण 1,20,000 बंदा बन गया। आप मनन वाला एक रवायत है कि आपके को 70,000 बंदा, दूसरी रवायत है कि आपके को 1,20,000 बंदा जमा हो गया। कितना बंदा जमा हो गया? 1,20,000। आपने अल्लाह की हुजूर दुआ की, अल्लाह तो हुक्म दिता इन्होंने समझाना है, समझाया है, इन्होंने पढ़ाना है, इन्होंने पढ़ाया है, इन्होंने सिखाना है, इन्होंने सिखाया है। अल्लाह हुण के हुक्म में फरमाया फलम्मा फसला तालूत बिलजुनूद, हुण एक लश्कर की तैयारी कर ले, एक लश्कर बना ले, एक इन्हां दी पूरी फौज तैयार कर ले। इन्होंने जनाबे वाला जंग दे हथियार भी दे छड़, इन्होंने वाला हरब भी दे छड़, इन्होंने साफ बंदी भी कर छड़, इन्होंने पूरा फौज की शक्ल दे के लैके टुर ले। अल्लाह जी मैं लैके टुरांगा, 1,20,000 बंदा है, सारा लैके जाना है। फरमाया सारा लैके जाना है। वजह की है? फरमाया इन्होंने तैयार तू कीता है। काला इन्नल्लाह मुब्तलीकुम बिनहर, इन्होंने तैयार तू कीता है, पर इन्हां दा हिसाब इम्तिहान अल्लाह लवेगा। जेड़ा इस इम्तिहान चो पास हो गया रब नूं अपनी जमात च ले लवेगा। हुण समझना, जेड़ा इस इम्तिहान चो पास हो गया रब नूं अपनी जमात के अंदर जगह दे देगा, वो अपने जमात के अंदर शामिल कर लेगा। हुण हजरत तालूत ने 1,20,000 बंदा लिया, तुर पे वो नहर आ गई जिथे अल्लाह लेना सी इम्तिहान। फलम्मा, फिर मेरे करीम आका के नबी दे गुलामों, अल्लाह ने फरमाया तोहरा इन्नल्लाह मुब्तलीकुम बिनहर, ये वो नहर आ गई है जिथे मैं इम्तिहान लेना है। अल्लाह 1,20,000 जो आ गया है, इम्तिहान लेने का वक्त भी आ गया है, नहर भी आ गई है, इम्तिहान की लेना है। अल्लाह के पाक के कुरान के अंदर अल्लाह ने इरशाद फरमाया फमन शरिबा मिनहु वलैसा मिन्नी, इम्तिहान में इन्हें दिनों ने ना सफर किया, प्यास लगी है, इन्होंने इम्तिहान में नहर सामने मेरे पर पानी नहीं पीना। समझ आई हो तो जिम्मेदारी ना फिर दोबारा बयान करना, जरा मोहब्बत ना समझना। अल्लाह ने फरमाया इम्तिहान वाली नहर आ गई, इम्तिहान वाली नहर आ गई है। इस नहर से इम्तिहान लेना है। करबला दे विच भी नहर आई, करबला विच नहर आई। मुब्तलीकुम बिनहर, इधर नबी फरमाया नहर ते मैं इम्तिहान लेना है। इधर नबी दी आल वास्ते भी नहर है। फरमाया इम्तिहान लवांगा। अल्लाह की इम्तिहान है। फरमाया फमन शरिबा मिनहु फलैसा मिन्नी, नबी जेड़ा 1,20,000 तेरे नाल है ना, इन्हां नूं आख के इम्तिहान रब दा है। की इम्तिहान है? सामने नहर पर तुसां विचों पानी, पर तुसां विचों पानी तुसां पानी नहीं पीना। हुण करबला दे विच नहर सामने मौजूद सी कि नहीं सी? उन्हां कूफियां दे घोड़े भी पींदे है, उन्हां दे उठ भी पींदे है, उन्हां दे सारे जानवर भी पींदे है, आप भी पींदे है, पर केड़े नहीं पींदे? किन्ना नहीं पीता? वो जिन्हां दे इम्तिहान रब सोहणे ने कीता सी। मुब्तलीकुम बिनहर, नहर दे उत्ते इन्हां दा इम्तिहान लवांगा। अल्लाह इम्तिहान वास्ते तैयार आ। इधर 1,20,000 बंदा समझ लिया जाना, इधर 72 बंदा, इधर 1,20,000, इधर 72। और मैं फमन शरिबा मिनहु, इन्हां विचों पानी किसे नहीं पीना। उन्हां आख्या अल्लाह दे पाक नबी दुआ करो, साडे हलक खुशक ने, साडे हलक दे विच प्यास दी वजह तों कंडे पुलदे पए ने। तुसी अल्लाह नूं आखो कोई थोड़ा जिहा हाथ हौला रखे। मेरे नबी कायनात ने फरमाया मन लम यतअमहु
فَإِنَّهُ مِنِّي، پھر اگے فرمایا منی طرفا اور قدم نہیں جڑی ہی، فرمایا میں نبی تو دعا کی دیئے اللہ انہاں تے تھوڑا جا ہاتھ اٹھا کر دائے انہاں نواز پانی پی لو، پر جنہ ایک چلو وچا دے جڑا ایک چلو پانی پی لے گا میں انہوں معاف کر کے انہوں کامیاب کر چھڑا گیا تے جے بندے تے بھوک بار بار کے اپنے پیٹ سٹے اپنے جسم میں اتارے، جس بندے رج کے پانی پیتا فرمایا وہ پھر امتحان چو فیل ہو جائے گا، پھر میں انہوں کو اپنی جماعت چران نہیں دوں گا۔ تفسیر روح البیان وہ لکھا جناب 1,20,000 بندے ویاس سارے لگی ترگڑے ہی تکدا ہوتا ہے نا، ہوں تھی گھنٹے بیٹھے 2-3 گھنٹے بیٹھے ترگڑے ہی جڑا اینڈ تک جان، ہوں پتا بھی موسم خراب ہے تنگی ہوئی بیٹھی پر کی کرے یہ سدیا زندگی موقع نہیں لگتے، پتا نہیں کتنے لوگ ساڑھے پچھلے سال موجود سن اج نہیں ہے، دعا کیتا کرو اللہ صدقہ حسین کو انہوں نے بخشش و مغفرت فرمائے۔ بس گل میں نیڑے لے آنا وقت دامن نہیں کیونکہ تھوڑا ہے، ہوں اللہ دا پاک نبی ہے، 2 نبی اس رشتے موجود نہیں، اللہ نے فرمایا تیار تسا کیتے امتحان میں لینا ہے، اللہ کی امتحان نے فرمایا نہر چ پانی نہیں پینا، انہاں کہ اللہ کچھ رحم کر، اللہ نے فرمایا تسا ایک چلو پانی پینا، کتنا ایک چلو جڑا ایس لب وچ آ جائے نا اے پی لینا ہے، بھوک بار بار کے نہیں پینے۔ اللہ پھر ہوئے گا کہ فرمایا جڑا چلو تے گزارا کر لے گا نا انہوں میں اپنی جماعت چ رہن دیواں گا، جڑا لب بھر کے ود پانی پیوے گا بھوک بھر بھر کے پیوے گا وہ میری جماعت چ نہیں رہے گا۔ میں قربان جاواں 1,20,000 دے وچوں بندہ بچیا 313 جنہاں صرف اللہ دا حکم منیا سی، اللہ دے رسول دا حکم منیا۔ کتنا بندہ بچیا 313، جو 313 بندہ بچ گیا اللہ نے فرمایا ثم استقاموا تتنزل علیہم الملائکہ، انہوں نے آ کے نہ آخیا سی قالوا ربنا اللہ، او اللہ ساڈا رب ہے، ثم استقاموا پھر انہاں امتحان وچ استقامت اختیار کی، تتنزل علیہم الملائکہ جا کے انہوں نے آکھو تسی جدوں ہن جالوت دے نال جنگ کرو گے کلے نہیں ہو گے، رب دے فرشتے تواڈے نال ہو، رب دے فرشتے تواڈے نال ہو گے۔ 1,20,000 چوں کنے بچے 313 تے قربان جاواں حسین تیری جماعت دے وچوں لے کے بھی 72 نکلے ہیں، لے کے بھی 72 نکلے ہو۔ انی مبتلیکم بنہر، میں تم نے امتحان بھی ہوندا پے، ایک جناب والا 1,20,000 دے وچوں 313 بچے نے، ادھر نبی دا ٹوکرا ہے 72 جی لے کے چلے نے، فرمایا بس ہو گیا ایک جناب والا اور تو لے کے علی اصغر تک میں لے آیا،
صبر بھی عطا فرمائے اور اجر بھی عطا فرمائے۔ اے برکت آ گیا جڑی برکت چھوٹی سی دنیا جمعے کا تیاڑا بس محرم کا دن تے نبی دی وہ آل ہے آقا حسین۔ میں ایک دن پڑھتا پہ کہ حضرت آقا حسین نا ایک کھجور کی درخت تھلے لیٹ گئے، آپ دے یار بیلی بھی نال آئے تے آقا حسن یا آقا حسین دونوں بھائیوں کے وچوں ایک دی طاقت کی گل ہے، وہ لیٹ گئے نا تے ایک بندہ اتنے کھجور لے کے پہ کہ ہے تو سکی بھی دل ساڈا کھجورا کھان کرتا پیا۔ مولا حسین تے مولا حسن جی کیا نہ کہ ہے کھجور کھان نو دل کرتا پہ، اشارہ کیتا تے تازہ کھجور ہو کے تازیاں کھجوراں لگ کے آ گئی۔ اے دسو کہ حسین کربلا وچ پانی منگدا تے آ نہ جاندا؟ آ نہ جاندا؟ آ جانا سی، پر سانو دسنا ہے چاہنے طاقت ہوندیاں زور بھی لایا بیٹھے من رضائی، طاقت ہوندیاں زور بھی لایا بیٹھے من رضائی، پانی باج پیاسے چلے اور دین دنیا دے سائی۔ میں اس ویلے بڑی کوشش کی کہ میں وہ روایت لبا جنہ صحیح سند نال واقع کربلا کے بارے دسدیاں ہوں، پر افسوس کہ میرے اجے کوئی روایت نہیں لبھی جہی نبی دے خاندان تو ثابت ہوئے جہد پتہ لگے تیر فلانے پاسے آیا فلانے پاسے انج ہویا۔ میرے نبی دے گھر والوں کا دکھ ہی ایڈا سی، حضرت امام زین العابدین ہوں ذرا سمجھنا طاقت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائی، اور جنہوں نے اللہ ہوئے انہوں کی تھوڑ ہو سکتی ہے، انہوں کی تھوڑ ہو سکتی ہے نہیں ہو سکتی۔ ابراہیم کے پتر اسماعیل دے نال اللہ اسی نا ہڈیاں رگڑے تے پانی نکل آئے، ادھر مریم بی بی نال اللہ اسی نا بھوک لگی زکریا لیٹ ہوئے تے اللہ نے جنت وچوں کھانا کر دتا۔ ادھر حضرت جناب والا ایوب علیہ الصلوۃ والسلام اللہ جدوں انہاں دی تکلیف ویکھی تے انہاں ہڈی مارے وچوں پانی کڈ دتا۔ مینوں رب دی عزت دی قسم ہے او جنوں نبی آکھے حسین میرے وچوں ہے میں حسین وچوں ہاں تے حسین ہڈی مار دا پانی نہ نکل۔ امتحان سی آقا حسین دے، رب دی عزت دی قسم وہ امتحان سی۔ وقت کافی دیر دے سے بیٹھے ہر لمحے بعد ہر گھنٹے بعد سے پانی کا گھٹ لے گیا کہ بیہوش نہ ہو بی پی لو نہ ہو جائے، جنہ کا 3 دن پانی اس گرمی کے بند رہا ہو، جنہ کے جناب والا اوکھا وقت آیا ہو کربلا کا سورج ایسے سامنے موجود ہوئے تتی ریت ہوئے، پھر اتنے اللہ کی ازمائش بھی ہوئے۔ امام زین العابدین آپ نے مدینے پاک بیٹھے تھے، آپ نے ایک دن اپنے غلام نے کہا غلام پانی پینا ہے، حضرت امام زین العابدین نے پانی منگیا، غلام نے مٹی کے پیالے میں پانی پیش کیا۔ جب پانی پیش کیا تو امام زین العابدین پیالہ ہاتھ سے پڑھ کے رونے لگے، آپ پیالہ پڑھ کے رونے لگ پہ تو غلام کہتا تو روندے کیوں؟ فرمایا میں پانی منگے مجھے پانی مل گئے، میں پیالہ دیکھے میں اپنا امیر علی اصغر یاد آ گیا، میں اپنا امیر یاد آ گیا، میرے مولا محمد یاد آ گیا، میرے قاسم یاد آ گیا، میرے عباس یاد آ گیا، میرے اپنا بابا حسین یاد آ گیا، 3 دن دے تیرے آئے سید۔ اور یہاں سب دیا خشک زبانہ پھر بھی بد بد جانا دیتیاں، غازیاں شیر جوانا۔ فرمایا امام زین العابدین نے فرمایا تسی میرے رون پوچھتے ہو، میرے کربلا وچ میرا گھر یاد آ گیا۔ دوسرے مقام تے میں پڑھیا امام زین العابدین کتنی کو تکلیف ہے، اسی تے کربلا دا منظر ہی نہیں دیکھیا، جنہیں دیکھے وہ تے کول پوچھو۔ امام زین العابدین دے کول بندہ آیا، اس نے کہا حضور اساں صدقے دے جانور لے آندے، میں گھر ذبح کروانے۔ آپ نے فرمایا چلو دعا کر رہے ہیں۔ امام زین العابدین چلے کے دعا کر، سامنے جناب جانور بندے نے آپ دعا کی تھی، ہاتھ چک کے دعا کی تھی، دعا کر کے آپ من جاؤ قربانی کر لو۔ جب قربانی کرنے کا وقت آیا نا تو انہاں جانوراں دے اگے پانی دے پیالے چ رکھے۔ میں وہ ہمت نہیں رکھتا، پانی دے پیالے رکھے نا تو امام زین العابدین ٹیکا نکل گئی۔ آپ نے فرمایا ہائے بھی تے امت رسول اللہ دی، وہ بھی تے کلمہ رسول اللہ دے پڑھدے سن،
نبی دی سنت جانور ذبح کرو تے پانی پلایا جاتا ہے. آئے حسین تیری میں غریبی تو قربان جاواں کربلا وچ پانی پینا تے دور دی گل ہے کسے ویکھن نوں بھی نہیں دیندا. کھڑنے بھی نہیں دیتا. آؤ میرے نبی دے غلام امام حسین اللہ علیہ دی تیسری روایت سن. آپ کا قرآن کہنا ہے روز ویلا آقا سی کہ تسی روز روندے ہو فجر وقت بھی روندے جدوں تک کربلا تو واپس آئے تہاڈا رونا نہیں کرونا تسی بڑا روندے ہو. فجر ویلے بھی روندے ہو ظہر ویلے بھی عصر وقت بھی مغرب وقت بھی ساری نمازیں تسی روندے ہو. امام بنیا بھی ہے امام نہ رویا کرو. میں ادھر رات بھی دیکھی ہے اٹھنے کے بعد رو کے ادھر تسی اللہ کا کلام پڑھتے پیسو ادھر تسی روتے پیسو. آپ نے فرمایا تو کی جانے میرے گھر دے کربلا دے وچ کڈی کڈی مصیبت آئی انشاءاللہ مرن نبیر میرے امام زین العابدین فرمائے آپ فرماتے ہیں باپ میرے سر ننگا